ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ میں صدقے جاواں قربان جاواں لکھوار جاواں میرے مدنی کریم آقا دے غلامہ دے غلامہ دے غلامو او خالق کائنات نے فرمایا میں رب عرش معلا تے بیٹھ کے اپنے نبی دی ذات پاک تے درود پاک پڑھنا وا۔ میرے نورانی ملائکہ آسمانہ تے رہن والے فرشتے، آسمانہ تے رہن والے، زمین تے رہن والے فرشتے، آسمانہ تے جان والے فرشتے، زمین تے آن والے فرشتے، صبح آن والے، شام آن والے، مشرق جے رہن والے، مغرب دے اندر ڈیوٹیاں کرنے والے، مغرب دے اندر ڈیوٹیاں کرنے والے، جنوب شمال دے اندر کل کائنات دے اندر چپے چپے تے فرشتے رہندے نے۔ اللہ فرماندے نے اے میرے نورانی مخلوق میرے نبی تے درود پڑھ دے نے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایمان دا دعویٰ کرنے والوں لوگوں میرا نبی وضحا دے چہرے والا آ جائے، میرے نبی دا نام علم نشرہ دے سینے والے دا نام آ جائے، ماں زاغ دی آنکھاں والے دے جناب کنڈلاں والے دے جناب ذکر آ جائے، نام آ جائے، قد نرا تقلبا وجہ کا فی السماء دی ادامہ والے دا نام آ جائے، جناب نبی علیہ السلام دا نام آ جائے، وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما دے ہتھاں والے دا نام آ جائے۔ ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو مومن کہلوانے والو، صلو علیہ وسلموا تسلیما۔ ایمان والے آکھن نبی دا نام آ جائے تے ایمان والے نو حکم کیے درود پڑھنا ہے محمد صلی اللہ علیہ وسلم۔